بیزادار و بھراوان رونا شروع کی تھی ازازے مادے کون پہ رون دے آدھی ہمسائے دے بالو سا آدھے نہیں یہ تینج رون دے نہیں میں یتیم رون دے اے پوڑیاں چڑھ دائے ہیں دروازے دے تالہ نظر ہے بیوی نہ دے چاپ بیس انکار کی تھی آدھی میرے گل کوئی نہیں جت قبر اس نبی دی دھی پر دے پاو سا اے ظالم نے پتھر دے پکڑا چاہا اس تالے تے مارنا شروع کی تھی رکھ سیدوں گرد و پیش پورے پنجاب دا مجمع زاداروں اے ضربان تالے تے نہ ان پہیں لگتے ہیں تو اڈی ہائے نہیں مظلومان دے گھر تا جواب ہے اے جوڑی دے جگر تے پہیں لگ دیا ترٹ گیا تالا تے کھل گیا دروازہ سید سنی بھراؤں اے ظالم صاحب ریاض القدس علیہ لکھ دائے اے اتنا ہی نام دے لالچ جندہ ہو گیا اس چراغ روشن کرنا مناسب نہیں سمجھ اس ہنیرے بھجنا شروع کی تھا ایک گھر ٹر دے یتیم پچھا مر جاواں وین میں نہ پڑا اے ظالم دا بھجدے بھجدے سجا پیر نکے سید دی بان تے آئے سیادہ دے مارے نہیں رلے آئے سیادہ اللہ تری آئے قبول فرماوے ظالم اتھو نہ پی آئے جتا ماں تگیاں دے لی صدقہ تھی ماں کوئی بندہ بچے نو مارے بچہ بابن سدین دے یا ماں نو سدین دے قسمت جوڑی دی ظالم تماچا مارے دعاں بھراواں دے منہ چوں نکلے ماما غازیاں صدقہ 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 حوصلہ حوصلہ ماں نو نصیب ہوے مارو نصیب ہوے انشاءاللہ اپنے کسی کام نہ کرے جیلا پریا گامندل بلند کریا جنا گھر تے رون ائی پاڈے ویڑے چ دو جنازے جس ویڑے چ ایک جنازہ ہوے اس ویڑے چ رون دیاں حوصلہ او ماں صدقہ ہوے لطوریا کا روندا ہو جندا گئی نقصان ہوئے ساری رات سید سمجھ پیار کریں داری چڑھ پی آئی دا دہاڑا جن تیرا پوڑیاں یاد نو ماتم کر لے سی ظالم نکھے پھرا دیوالا چ ہاتھ پایا وڈے دیوالا چ ہاتھ پایا پہلی پوڑی لتھا ہے ہاتھ نپی آیا اولاد آلے ماتم کریا ہے دوئی پوڑی لتھا ہے ہاتھ نپی آیا ہے تری پوڑی تیو جیا دھکا دتا ہے جوڑی جھڑ دی آئی ہے نکات ودھا گیا دے محمد کوئی کپڑا ہی تا دے آوازاں دے رات نہیں رک دی آ میری لاہور دی ملکہ صدقہ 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 جیلا پھیلیا کھاں اج تو خون دی ابتدا ہو گئی ہے شہادتاں دی ابتدا ہو گئی ہے رج کرو زیادہ رو سال بعد آوے محرم سامنے آ کے دی بیویا دی کن لے وینا دے من دریا تے وینا قتل کرنا سر تے اترا کیا دیے جے تائی میں جینیاں رکیا دی جوڑی نو کوئی ہاتھ نہیں لا سکدا کوئی بندہ بچے نو مارے دعا بندہ کیا کہ یار نہ مارے یتیم لکھیا یتیم اسے والے پاسے ترسی جڑا ہمدرد سی نہیں آدھی تو وڈے مسائے جڑ ویلے آکھے میں نہیں مری وڑ دین دیا دیے وڈا ہاں مینوں چھوٹا نظر نہیں آیا آدھی جے میں موڑ کے دتا میری کنڈ پیچھے ہاتھ بدھی کلا اولے اولے دا اما بچیا میں تیری جنت دا زامنا آواز آندا یار مان اج ماما غازی ہوئے ہا رو لو یار رو لو سال بعد آنے محرم مرحبا مرحبا میں نو کرا علی دی جائیں بھلا انہیں کھلیے بھائی کر کرونا حضرت علی دی تھی لیندی میں لکھریا کا زاداروں مقی میری مجلس ازاداروں لیکن ہک وین دازل حجا دازل حجا ایک سال پہلے اس عید کوئی عید بھی شیعہ نہیں کر دے لیکن اس کہ اس عید تو کوئی مجلس ہوئے سرگودا جیسا مجلس سرکھی علی و ولی اللہ فاروق قانونی اٹھے مجلس پر دے ازادار ہو جڑا جملہ ہن پہ آدھا نہیں بھول دا تھا آج یاد آگی ہے جڑا وین ہن پہ پڑ دا ازادار ہو انج لگ دا آسمان تو ملائک لہے آئے انہا مسلم دی جوڑی دا ماتم دے حق دا کر چھوڑین عید دے ہاڑا چڑے قربانی علی دائی دروازے کھلین ہر گھاری چوم سلمان جانور دی رسی ناپ کے باہر آیا مردیو تا مار جاؤ جڑا ہارس دا بوا کھلیا جانور نائن جوڑی دے گل چسیا بازار چ کھلار کے آدھے میری قربانی مسلم دی جوڑی زہرا دے وال کھل گئے رو رو کے ودیا دی اے اجر دین جی بابا جی بابا جی بابا صدقہ صدقہ لمان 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 صدقہ پہ صدقہ میں لکھ میری آگاں چل اپنے کسے گام میں جہائے نہ کرو نوکر بابا
مرحبا مرحبا حق ادا کیتا ہے بھائی نبی دا دے وسیم عباس قربانی والے جانور دی بھی تعظیم ہوندی ہے ہا رکیا دی جوڑی ظالم اٹھا مریندا دتا ماں چمدی ہائی اللہ مان میں صدقاں ہاں میں صدقاں ہاں آگے نمن دریا تے باندے دریا دی مان تے رکیا دی جوڑی مٹی نال تیمم کیتا پڑھی گئی نماز آوا جوڑی دا قتل سنا وا ظالم تلوار لے کے سامنے آیا ہے تماچا مار گیا دے محمد جلدی کر اپنا وی چولا لہا بھرا دا وی لہا کیویں برداشت کرے زورت سیدا لے وڈے بھرا اوکھا تے بھاویں سوکھا چولا لہایا نکے دی کیڑی حالت تڑیاں کھلیں دے بھرا گڈے دے وت راہ گڈے دے تین سمجھ نہیں آئی ذرا اپنی اولاد نو ذہن وچ رکھی قاتل تلوار نو چکر پیا دیندا ہے وڈا بھرا دے رکیا دا پترو کہ موت ڈر گئی ہے رو کیا دے موت نہیں ڈریا آ یاد گیا جڈا ٹر دے وارے اما پیار یا زہرا ہائیو رہی آئی نائی ہنج سک دی میرے والا تے جڈا کنگیاں ڈیندی تھک نہیں مجنی میرا لے پاسے دے کے آدھے کئی وار پوا کے آئے چولا میں کو کئی وار لہیں دے میرے آل لکھے آدھے آج پتا لگائے اما یا دی آئی انج بٹان کھولے دے مرحبا مرحبا صدقہ صدقہ آگئی لاہور دی ملکہ پتران دے دو جنازے ہون ماں ناوے ہو نہیں سکدا آزادار وڈے پھرا چھوٹے دا چولا پاڑ کے لہایا ظالما دے گردنا جھکا وڈا پھرا نکن پیا دے جے تائیں میں نہ کساں تو میرے آلے پاسے وے تھا رمی میں تیرے آلے پاسے ہن میں کیویں لوکاں وا من دریا تے نکا پھرا دوے تھے وڈے گل ظالم تلوار لے کے آئے جن مسئلہ کے جماعت ہم دے دیا ظالم نے وار کی تے نکے اکھاں تے ہاتھ رکھ لے رو گیا دے ماما غازی یا اللہ اج بردی نے دل سنتر بلا جڑا گریہ بلند ہوئے تے دعا منگ لیے تو جیلا چوریا کا میرا مولا بھلا نے سونے لگ دو غریباں دے غم وچ روندے لکھ ویری آکھاں زادارو ظالم نے تلوار ماری ہے بس بھائی جنازے تیار کر لے ویا ہے تسی بڑی عزت نال چھے سو زادارو قسمت جوڑی دی جنن چاوان والا وارث نہیں قاتل ہائی ہے زادارو ظالم نے وار کیتا ہے وڈے بھرا دا سر علیحدہ کیتا ہے لاش چا کے خورا کے سٹی ہے ہاں بھائی اولاد ال ہے تواڈے جگر دی طاقت پڑا روپیا دے نکے پتر دا قتل بولو میرے نال دساں جو نکا بھرا دنیا تو کیویں تری ظالم تماچا مار کے آدھا جلدی کر سر جھکا نکات بان کے آدھا تے مارنے میں مری ہونے ہی تیری میرے پھر آدھا سر میں نہ دے مردیو تا مار جا قاتل آدھا میں سر دیتا ہے سر چاہ کے سامنے رکھے آئے پھر آدھا میٹ میرا کیا دا ہون مار ظالم نے تلوار ماری ہے ہولے لے آدھا نیت مان کریں دی لے جنازے نیت مان کریں دی ساڈے سامنے پھینکے آئیو گھر دا میرے ویر عطا سجدے رکھنا اے یا شام تے کوفہ جد جد کھلو تو ماتم دا پرسا پڑیا ہے اولے اولے ودا دے ہک تو سگیا ہی زندگی دا کوئی پتہ نہیں کڑی جا دے مک جاوے پرلی مار تو آواز آئیے میں زہرا نکاح تو بن کے آدھے مینو نو کر سمیں کہ اکبر دا اے خلد بری ندی سینے ساد مار چا ساڈے ہائے مامے کو آوے کو چھوٹے جنازے آوے کو کدی اتنے بال پوچھن دے یاد ہوندے نکاح تو بن کے آدھے ساد مار چا ساڈے ہائے مامے نو چھوڑی میں میرا سونے ادا سلطان میں کلیا کسنا ہے ہولے ہولے وڈا دے نیت مان کریں دی
ساڈے سامنے پیکے آئے گھر دا میرے ویر ابا تیر تنو یا شام تفا کرتا ہل لیا ایک کس گیا